اے میرا دل کردا ہے میں رات نوں اٹھ کے رب دی عبادت کراں تے کوئی وظیفہ دسو کوئی نسخہ دسو کیویں جاواں۔ حضرت ابراہیم بن ادم رحمۃ اللہ تعالیٰ علیہ آپ نے فرمایا دن نوں مالک دی نافرمانی نہ کریا کر، رات نوں تینوں جاگن دی توفیق دے دے گا، کیونکہ اے رات نوں جاگنا ایک اعزاز دی بات ہے، ایک انعام دی بات ہے تے انعام اللہ اپنے گناہگاراں تے سیاہکاراں نوں تے نہیں دیندے، انعام تے اپنے نوں دتا جاندا ہے۔ فرمایا دن نوں کہ اپنے رب دی نافرمانی نہ کری، اودی بے ادبی گستاخی نہ کری، رات تینوں رب سجدے دی توفیق بھی دے دے گا، آہوزاری کی توفیق بھی مل جائے گی۔ اور میرے نبی نے فرمایا خدا او دے تے رحم فرمائے جڑا ادھی رات ویلے اٹھ کے وضو کر کے نماز پڑھتا ہے اتنے سبحان اللہ مینوں بھی پتا تساں نہیں کہیں نہیں کیونکہ اپنی کیتیاں نہ پتا ہوندا ہے، بندے نماز گھٹ ہی پڑھتے ہیں، اچھی بات نہ بولو سبحان اللہ۔ ادھی رات ویلے جڑا اٹھ کے وضو کر کے نماز پڑھے پھر اپنی بیوی نو جگائے، جے بیوی دے جاگن دا دل نہ کرے تے او دے چہرے تے پانی دی چھینٹاں مار کے لگاوے، خدا او دے تے رحم فرمائے۔ اگے میرے نبی نے فرمایا خدا اس عورت تے بھی رحم کرے جڑی ادھی رات میں اٹھ کے وضو کر کے نماز تہجد پڑھے پھر اپنے شوہر نو جگاوے، جے شوہر دے جاگن دا دل نہ کرے او دے چہرے تے پانی دی چھینٹاں مار کے اونوں جگاوے، رب او دے تے بھی رحم کرے۔ گرامی قدر حضرات اے تے ہو گئی میرے نبی دی حدیث کا مفہوم، پر اسی دنیا دا دنیا زندہ رہنے آنا حضرات گرامی وقت ساڑھے سامنے اگر ایک کیڑا آگ میں چھڑ دیتا جائے تو ساڑھے کو وہ کیڑا سڑدا نہیں دیکھا جاتا، اسی وہ کیڑا سڑدا نہیں دیکھ سکتے، تو پھر کل قیامت والے دن اپنی بیٹیاں تے اپنی بیویاں نو سڑدا کیویں دیکھے گا؟ جے جانا ہے نا تیری اولاد جہنم دی اگ وچ نہ سڑے پھر اپنی اولاد نو نمازی بنا لے، پھر اپنی اولاد نو رات نو مصلے تے کھلونا سکھا لے، ادھی رات میں جب تیرا پتر تیرے نال مصلے تے کھلو جائے گا تیری دنیا بھی ٹھیک ہو جائے گی، تیری آخرت بھی ٹھیک ہو جائے گی۔ اے مقام تے مرتبے راتاں نو سون نال نہیں ملتے، راتاں نو جاگ کے ملتے ہیں، بولو سبحان اللہ۔ آؤ نوجوانوں پر اج معاشرہ چینج ہو گیا، اج دے نوجوان ساری رات نیٹ تے گزارنے نے، اج دے نوجوان ساری رات واٹس ایپ تے گزارنے نے، ساری رات چوکا میں کرکٹ کھیل کے گزارنے نے، ساری رات یاراں نال گپاں لگا کے گزارنے نے، اج رات رات گزارنی ہوے ساری رات گپاں لگانا انہوں نیند نہیں آتی، فیکٹری میں اوور ٹائم لگانا ہوے نیند نہیں آتی، کم تو لے جانا ہوے نیند نہیں آتی، یاراں نال گپاں لگانا نیند نہیں آتی، گھر دے اندر کوئی مہمان آ جائے اسی ساری رات میرا گپاں لگا دینے ہیں۔ اج دے نوجوان ساری رات جاگ لینے ہیں، پر اللہ فرمایا بندیا یاراں لئی بھی جاگ لینا ہے، دوستاں لئی بھی جاگ لینا ہے، کاروبار لئی بھی جاگ لینا ہے، مال لئی بھی جاگ لینا ہے، سارے جگ لئی جاگ لینا ہے، کدے رب لئی جاگ لیا کر، فرمایا سارے لئی جاگ لینا کدے رب لئی بھی جاگ لیا کر۔ آج میٹرک دے امتحان آئے نا تو بچیاں نو پوچھو جنہاں دیا پوزیشن آئی ہیں کہ تیری پوزیشن کیوں آئی تو پتہ ہی ہوتا کی جواب ہوئے گا، ہوتا ایک ہی جواب ہے کہ میں ساری رات بیٹھ کے پڑھ دا رہا، بھائی آج تو وکیل بننے واسطے ساری رات بیٹھ کے پڑھ دا رات گزار دینا ہے، آج تو ایسا سپیٹ ہے افسر بننے واسطے ساری رات بیٹھ کے نیند ختم کر دینا ہے، ساری رات جاگ لینا، اور ولی بننے واسطے بھی ساری رات جاگ لیا کر، تو کہ مالک دی یاد میں رات میں جاگ کے گزار کے دس یار آپ کوئی چھوٹی ڈگری ہے وکیل بننے واسطے ساری رات جاگ گزارا ہے تے ولی تے متقی بننے واسطے رات نہیں جاگدا، اللہ والے عشاء دی نماز پڑھ کے سو جاندے سن، پھر جدوں جاگن دا ادھی رات ویلے تہجد دی نماز ویلا ہوندا سی اٹھ کے کھلو کے رب دی بارگاہ وچ کھڑے ہو جاندے سن، رب انہاں نوں زمانے دا ولی بنا دینا۔